السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین و سامعین کرام، آپ دیکھ رہے ہیں ہمارا چینل صحت ہی زندگی ہے۔ آج کی اس ویڈیو میں ہم آپ کے ساتھ شیئر کر رہے ہیں بہت ہی خوبصورت کلام، پیارا کلام، محبت بھرا کلام۔ سرکار بنا اتنی وفا کون کرے گا، امت لئی رو رو کے دعا کون کرے گا۔ پیارے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کی شان اقدس میں یہ کلام ہے۔ بہت ہی خوبصورت کلام ہے، دلوں کو ٹھنڈا کر دینے والا کلام ہے، محبت بھرا کلام ہے۔ آپ اس کلام کو سماعت فرمائیں اور مہربانی کر کے ہمارا چینل صحت ہی زندگی ہے کو سبسکرائب کر دیں، ویڈیو کو لائک کر دیں۔ شکریہ۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد في أول كلامنا اللهم صل على محمد في أوسط كلامنا اللهم صل على محمد في آخر كلامنا سرکار بنا اتنی وفا کون کرے گا، سرکار بنا اتنی وفا کون کرے گا، امت لئی رو رو کے دعا کون کرے گا، سرکار بنا اتنی وفا کون کرے گا، امت لئی رو رو کے دعا کون کرے گا، سرکار بنا اتنی وفا کون کرے گا، امت لئی رو رو کے دعا کون کرے گا۔ اللہ دا قرآن ہے لوگو سیرت اس دی، اللہ دا قرآن، اللہ دا قرآن ہے لوگو سیرت اس دی، حق اس دی تعریفاں دا ادا کون کرے گا، اللہ دا قرآن ہے لوگو سیرت اس دی، حق اس دی تعریفاں دا ادا کون کرے گا، امت لئی رو رو کے دعا کون کرے گا، سرکار بنا اتنی وفا کون کرے گا، امت لئی رو رو کے دعا کون کرے گا، امت لئی رو رو کے دعا کون کرے گا، وچ حشر دے آئے گی شفاعت دی جدوں واری، وچ حشر دے آئے گی شفاعت دی جدوں واری، وچ حشر دے آئے گی شفاعت دی
دوں واری سرکار بنا اپنا نبھا کون کرے گا سرکار بنا اپنا نبھا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا سرکار بنا اتنی وفا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا وچ روزہ اقدس دے وچ روزہ اقدس دے وچ پے یار نے دوویں وچ روزہ اقدس وچ یار نے دوویں سرکار دے یاراں نوں جدا کون کرے گا سرکار دے یاراں نوں جدا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا سرکار بنا اتنی وفا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا جے تینوں پتا دین محمد دا نہیں لگدا جے تینوں پتا دین محمد دا نہیں لگدا پھر حشر دے وچ تیرا پتا کون کرے گا پھر حشر دے وچ تیرا پتا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا سرکار بنا اتنی وفا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا آقا دی جے تعریف کراں او تا نہیں مکدی آقا دی جے تعریف کراں آقا دی جے تعریف کراں او تا نہیں مکدی حق اس دی تعریفاں دا ادا کون کرے گا حق اس دی تعریفاں دا ادا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا سرکار بنا اتنی وفا کون کرے گا امت لئی رو رو کے دعا